قانون کولوں اودوں تک مفرور ہاں، جد تک تہاڈے جیہے غدار میرے پاک وطن دی زمین توں مک نہیں جاندے۔ دس سوہنے، تیرا دوجا۔ السلام علیکم، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان دی اک فلم لے کے حاضر ہو رہے ہاں۔ میرے اک بھرا، اک میرے ویر نے فرمائش کیتی سی کہ اس فلم دے بارے چ معلومات دتی جائے۔ اج میں جیہڑی فلم لے کے تہاڈی خدمت چ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا ناں ہے پوستی۔ اور اس فلم دے بارے تہانوں مکمل معلومات دیاں گا کہ ایہہ فلم کدوں ریلیز ہوئی، اس فلم دے اندر کیہڑے کیہڑے اداکاراں نے کم کیتا ہے تے کیہڑے کیہڑے اداکاراں نے کیہڑا کیہڑا رول کیتا ہے، اور اس فلم دے اندر کیہڑے اداکار دا کم گھٹ سی یا کیہڑے اداکار نے بہت اچھا کم کیتا سی۔ 20 نومبر 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم پوستی۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار یوسف خان نے ادا کیتا ہے تے اس فلم دے اداکار ہن یوسف خان۔ چس پئی کردی اے، تیرے درد میں بھناں گا، میرا ہوش آ۔ یوسف خان نے اس فلم دے اندر پوستی دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام راجو ہوندا ہے۔ اور جیہڑا راجو ہوندا ہے، اوہ انتہائی سست قسم دا انسان ہوندا ہے اور اوہدے کول کوئی وی کم کروانا مشکل ہوندا ہے۔ اگر اوہ سو جاندا ہے تے اوہ ستا ہی رہندا ہے، اگر کسے جگہ تے بہہ جائے تے بیٹھا ہی رہندا ہے۔ اس طرح the character Yousuf خان نے اس فلم دے اندر ادا کیتا ہے۔ اوئے زمین دے کسے چپے وچ آندا ہونا، اوہنوں میں لبھاں گا۔ میرے بھراواں دی موت بھرن والا زندہ نہیں رہ سکدا۔ آخری وار۔ ممتاز نے اس فلم دے اندر شمو دا کردار ادا کیتا ہے اور شمو جیہڑی ہوندی ہے، اوہ راجو دے نال پیار کردی ہے اور ممتاز دا اچھا کم ہے اس فلم دے اندر۔ افضال احمد۔ توں وی۔ فرق صرف اینا وے کہ اوہ سور فصلاں نوں تباہ۔ افضال احمد نے اس فلم دے اندر یوسف خان راجو دے ویر دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام قادرا ہوندا ہے۔ نیمو۔ کی ہویا دیور جی؟ منہ تے ہوائیاں کیوں؟ نیمو نے اس فلم دے اندر افضال احمد دی بیوی دا کردار ادا کیتا ہے اور اوہ یوسف خان دی بھابی ہوندی ہے۔ الیاس کشمیری۔ بندہ عقلمند اے، لگدا توں وی ایتھے ایہو ہی کم کرن آیا۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر اک سمگلر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ فلم دے شروع چ ہی قتل ہو جاندا ہے اور اوہدا جیہڑا کم ہے اوہ بہت گھٹ ہے۔ بہار بیگم۔ ایہہ ماں تینوں دعاواں دے سوا کجھ نہیں دے سکدی پتر۔ بہار بیگم نے اس فلم دے اندر روما ڈار دی ماں دا کردار ادا کیتا ہے اور جدوں فلم بالکل اینڈ تے ہوندی ہے، ختم ہون دے قریب ہوندی ہے، تے اس وقت بہار دی انٹری ہوندی ہے، یعنی کہ بہار دا کم جیہڑا نا اوہ بہت گھٹ ہے۔ کوکب ڈار۔ پوستی، پوستی، ایہہ کی کرن لگا؟ کوکب ڈار نے اس فلم دے اندر یوسف خان دی بھین دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام بانو ہوندا ہے اور اچھا کم کیتا ہے کوکب ڈار نے۔ سیما بیگم۔ بھابی دے اشاریاں تے لگا ہے، میری کوئی گل نہیں مندا۔ ویکھو لوکو، میرے پسینے۔ سیما بیگم نے اس فلم دے اندر یوسف خان دی ماں دا کردار ادا کیتا ہے اور سیما بیگم دا وی بہت اچھا کم ہے اور اچھا جیہڑا ملکہ جذبات دا جیہڑا رول ہے، اس نے بڑا اچھے طریقے نال ادا کیتا ہے۔ اقبال حسن۔ جانی پہچانی، دشمن مناں یا سجن۔ اقبال حسن نے اس فلم دے اندر جانی دا کردار ادا کیتا ہے اور جانی جیہڑا ہوندا ہے، اوہدا کم ولن ٹائپ ہوندا ہے، اوہ سمگلر ہوندا ہے۔ الیاس کشمیری جس نوں قادرا قتل کر دیندا ہے، اوہ قادرے دا چھوٹا ویر ہوندا ہے اور ولن ٹائپ اس فلم دے اندر اقبال حسن نے کم کیتا ہے۔ فضل حق۔ میں اوہ رسہ گیر ہاں، جیہنے بڑے بڑے چوراں۔ فضل حق نے اس فلم دے اندر رسہ گیر دا کردار ادا کیتا ہے اور اوہدا کم وی جیہڑا نا بہت گھٹ ہے۔ انور خان۔ پوستی پایا جدوں دی پولیس ساڈے مگر پئی اے، اسی۔ انور خان نے اس فلم دے اندر الیاس کشمیری دے چھوٹے بھرا دا کردار ادا کیتا ہے۔ چنگیزی۔ اج تیرے جسم تے قانون دی وردی نہیں۔ چنگیزی نے وی اس فلم دے اندر الیاس کشمیری دے چھوٹے ویر دا کردار ادا کیتا ہے۔ اقبال درانی، اقبال درانی وی اس فلم دے اندر الیاس کشمیری دا اور اقبال حسن دا بھرا ہوندا ہے۔ خاور بٹ، خاور بٹ نے اس فلم دے اندر وی الیاس کشمیری، انور خان، چنگیزی اور اقبال حسن دے بھرا دا کردار ادا کیتا ہے۔ یعنی کہ ایہہ اس فلم دے اندر چھ ویر ہوندے نے۔ یوسف خان انہاں دا دشمن بن جاندا ہے اور انہاں نوں اک اک کر کے قتل کردا ہے۔ عشرت چوہدری۔ ہیلو باس، میں جانی نوں چکر دے کے کوٹھی تک لے آئی ہاں۔ گلشن چودھری نے اس فلم دے اندر جانی یعنی کہ اقبال حسن دے ساتھی دا کردار ادا کیتا اے۔ اوہ وی اقبال حسن دی طرح سمگلر ہوندی اے اور عشرت چودھری دا وی بہت جیہڑا نا گھٹ کم اے۔ اس فلم دے ہدایتکار ہن رضا میر۔ ایہدے اتے پیسہ خرچ کیتا اے قدیر غوری نے۔ اس فلم دی کہانی لکھی اے سید نور نے۔ ایہدا میوزک دتا اے تافو نے۔ ایہدے شاعر ہن خواجہ پرویز، گلوکارہ نور جہاں تے ناہید اختر۔ اس فلم دے اندر جیسا کہ میں تہانوں دسیا اے کہ پوستی دا جیہڑا کردار اے اداکار یوسف خان نے ادا کیتا اے، اور اوہ پوستی ہوندا اے، بہت سست قسم دا انسان ہوندا اے۔ افضال احمد اوہدا ویر ہوندا اے اور جیہڑی نیمو ہوندی اے اوہدی بھابی ہوندی اے۔ افضال جیہڑا ہوندا اے اوہ پنڈ دا چوکیدار ہوندا اے، پیلیاں دی راکھی کردا اے اور اس دوران اوہدا جیہڑا سامنا اے اوہ الیاس کشمیری دے نال ہو جاندا اے۔ الیاس کشمیری جیہڑا ہوندا اے اک ملک دشمن ہوندا اے، سمگلر ہوندا اے اور افضال احمد اوہدے نال مقابلہ کردا اے اور مقابلے دے دوران افضال احمد اوہنوں مار دیندا اے اور مار کے تھانے چ پیش ہو جاندا اے اور پیش ہو کے اوہ گرفتاری دے دیندا اے اور انہاں نوں دسدا اے کہ ایہہ ملک دشمن سی، جس دی وجہ توں میں اوہنوں قتل کیتا اے۔ پولیس اوہنوں گرفتار کر لیندی اے، مقدمہ چلدا اے اور اس مقدمے دے دوران افضال احمد بری ہو جاندا اے۔ جدوں افضال احمد بری ہوندا اے، جیہڑے دشمن ہوندے نیں انہاں نوں خبر ہوندی اے، اوہ آندے نیں۔ دشمن چنگیزی ہوندا اے، انور خان ہوندا اے، خاور بٹ ہوندا اے، اقبال درانی ہوندا اے۔ جیہڑے دشمن ہوندے نیں، جیہڑے قتل کردے نیں، اوہ چنگیزی، اقبال درانی، خاور بٹ اور انور خان ہوندے نیں۔ یعنی کہ الیاس کشمیری دے پنج بھرا ہوندے نیں۔ چار جیہڑے ہوندے نیں اوہ پنڈ دے اندر ہوندے نیں اور پنجواں جیہڑا ہوندا اے اوہ اقبال حسن ہوندا اے، اوہ شہر وچ ہوندا اے۔ خیر، ایہہ چاروں جاندے، جا کے اوہدے گھر تے حملہ کردے نیں اور اس حملے دے دوران اوہدی ماں نوں قتل کر دیندے نیں، اوہدی بھین نوں قتل کر دیندے نیں۔ اور ہر فلم دی طرح جیہڑا پوستی ہوندا اے، اوہ اک نڈر تے دلیر انسان بن جاندا اے اور چن چن کے اپنے دشمناں نوں قتل کردا اے۔ جدوں اقبال حسن نوں شہر وچ اس گل دا پتہ چلدا اے کہ اوہدے ویراں نوں قتل کر دتا گیا اے، اوہ شہر چھوڑ کے پنڈ آندا اے اور آ کے اوہدا جیہڑا مقابلہ وے اوہ وی پوستی دے نال ہوندا اے۔ اور اچھی کہانی اے، بعض ایہدے گانے بہت اچھے نیں۔ اینڈ تے جدوں ہوندا اے، فلم اینڈ تے ہوندی اے تے بہار بیگم دی اس وقت انٹری ہوندی اے۔ بہار دا کوئی خاص کم نہیں اے۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے پیارا جیہا کمنٹس کرو تے اگلی ویڈیو واسطے رب راکھا۔